مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔ بجلی وی کائے نہیں آئی تے پتہ نہیں ایہہ بند ہویا کھلا، کلے بیٹھے آسے، رونق بنائی بیٹھے آسے۔ تے پتہ کرن، او چھورا، او را بڑے نوں تاں چارا تے لا چا۔ لا لا بیٹھا شکرا بنائی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ بہہ جاواں جی؟ بہہ جا، بہہ جا، ادھر، ادھر، ادھر۔ ایتھے بہہ جانے سردار صاحب۔ اوہ ہو ہو ہو۔ ہور سائیں؟ ہور کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ بس دعائیں ہیں جی۔ ایہہ کے ایڈی گرمی دے وچ ایہہ کیتی ودا دوڑا جیہا چا کے؟ او سائیں، تہاڈے واسطے گرمیاں ہن، سردیاں شروع ہو گئیاں ہن۔ تہانوں گرمی لگدی ہے، جیہڑی اسی قوم ہے نا، پالا ہووے جناب اتھوں کراچی، تے سانوں لگن لگ ویندا ہے۔ اساں اسے واسطے اپنا دفاع کیتی ودے ہیں۔ پالے آون توں پہلے اپنا جیہڑا نا سارا بندوبست کر لیا۔ سانوں پالا نہ لگسی۔ او کملی والا، دھپ نکلی کھلوتی ہے تے دوپہری کیتی ودا چا کے۔ او سائیں، مینوں تساں جناب بادشاہ بندے ہو۔ ایہہ جیہڑے دین، گل سنو، صحیح پچھو نا، انہاں دیناں چ اسی نہاونا ہی کوئی نہیں، اسی دو دو مہینے، ترے ترے مہینے پانی دے نیڑے ہی نہیں ویندے۔ او مینوں پتہ لگدا پیا، بو آمدی پئی ہے، کدی نہا ہی لیا کرو، کجھ نہیں ہوندا۔ ایویں چھٹے ودے ہوندے ہو۔ اچھا خیر ہے جی، تہانوں جناب، سانوں تساں کیا سنجاننا تے کیا سنجاننا؟ دادا تہاڈا ہوندا ہی، پڑدادا ناں والا بندہ ہوندا ہی، بڑا سخی، بڑا سخاوت کرنی۔ جیہڑا کوئی بوہے تے آ جاوے، اس میاں اونوں سخی دیشا منگے، مثلاً دانا، آٹا، لسی، یعنی کہ فصل دی ہر شے منگے۔ دادے تیرے سخی بڑے آ۔ پڑدادا تیرے تے بہوں سخی ہے، ہک ویلے دی گل ہے۔ شاباش، شاباش۔ میرا اتھے نانا آیا۔ اچھا۔ تیرے پڑدادے کول بیٹھا اینی طرح، اس آ کے سوال کیتا، میرے نانے نوں نا تیرے پڑدادے گھوڑی دے چھوڑی۔ اس آکھیا، گھوڑی لے جا، اسی کوئی عام بندے نہیں۔ بہوں چنگے تیرے دادے تے پڑدادے ہن۔ ہاں، مینوں بابا دسیندا ہے بھئی دادا پڑدادا بہوں چنگے ہن، او وی بندے بڑے چنگے ہن۔ ہن سردار صاحب، اس واسطے حاضر ہویا بھئی گھر تھوڑا جیہا مسئلہ ہے۔ کیوں، خیر تاں آئی؟ ہاں، کوئی بانڈے دیچکی سوانی اگلے دن جناب بھراواں چ کیتا وکھرا ماں پیو۔ مڑ تیرے سلوک ہی ہو جائے ہوسن۔ ہاں، او مڑ بانڈے چاہیدے ہن، میں کہ بھائی نا، اپنے پرانے نواب ہن، اپنے پرانے سرداراں کول کوئی دیچکی لے آونے، کوئی کولر، کوئی چھبی چھبی۔ سردار صاحب، اس واسطے حاضر ہویا۔ دادے دے توں جاویں نا، اس میرے پیو نوں مجھ چا دتی ہے، مجھ۔ یار، بانڈیاں دی کیہڑی گل ہے؟ توں بانڈے آ گیا، توں بانڈیاں دی کیہڑی گل ہے؟ واہ بھائی واہ۔ او تیری نسل جیہڑی ہے، بڑی فردے بندے ہن، بڑے سخی ہوندے ہن۔ پر توں ساڈے دادے دی پڑدادے دی تعریف کرے نا، توں اساں بانڈے انہاں نوں پیارے کرنے۔ ہاں، ہن لے آؤندے مار صاحب، میرے تے گھر رولا پیا کل سوانی مینوں۔ او چھورے! بوکراں نال کٹیا۔ پتہ نہیں کدے گیا چھور، ایتھے ودا، ایتھے چا دے وے آ بانڈا ٹنڈور جیہڑا تے چوکھے بانڈے دی لوڑ ہے۔ ہک دیچکی ہو جائے سائیں، ہک کولر تے پوا شوا پر کسے چاہ شاہ پکا بساں۔ نہیں، نہیں، ایہہ کیہڑی گل ہے؟ توں باہو، میں تھاں تینوں ہنی چا کے دینے، گھبری نہیں یار۔ ساڈے کول توں آیا، میرے دادے دی، پڑدادے دی۔ او بڑے نواب تیرے دادے، او تیرا پڑدادا بڑا نواب۔ اوئے او بندے ہن اٹھ، ڈاچیاں، بندے دے چھڑیندے ہن۔ آ دو بانڈے سائیں منگے، تہاڈا سر بھون لگ گیا۔ دو بانڈیاں دی گل کیہڑی ہے؟ میرا سر نہیں بھمدا، میرے دادے دی، پڑدادے دی توں تعریف کریندا بیٹھا، ایہہ کیہڑی گل ہے؟ لایا جی، لایا۔ باہو۔ ماں جی تکلیف تو دتی ویسے۔ ایہہ آ ہے یا کولر؟ ہاں جی، ہاں جی، او پانی شانی بال دور بھر لیندے۔ ہاں، پانی ایہدے وچ ٹھڈا برف ذرا پا کے تے سکون کیتا۔ او آنی نے دے سانوں ٹھڈے پانی توں بچاؤ جی۔ اساں تاں اونجے وچ لسی شسی کا جو پا۔ ایہہ آ ہے یا پوا؟ ہاں، میری اکھیں نہیں بنی ہوئی جی۔ بس ٹھیک ہو گیا جناب، بڑی مہربانی مہر صاحب۔ او تیرا دادا کوئی بندہ ہے، نواب آئی، نواب۔ مرضی آ۔ او دادا تیرا اس تے لگدا ہے۔ ایہہ گل ہے۔ اجازت سائیں۔ ٹھیک ہے جی۔ ایہو جیہا بندہ مینوں زندگی چ نہیں ملیا۔ میرے دادے دی تعریف کریندا رہے، میرے پردادے دی تعریف کریندا رہے، میرے پیو دی کریندا رہے۔ ایہو جیہا بندہ میری زندگی ملنا نہیں تے نہ ملیا۔ پتہ چھوہر کدے وگ گیا تے ڈھور ہی دھپ تے کھلوتے ہن۔ تینوں بن ویسی کدائیں نہ کدائیں مجھ بن ونجنی ہوئی آخر۔ 3 لکھ دی مجھ بننی ہے۔ کیلی مجھ ویکھ لا، کالی مجھ ویکھ لا، کیا بات ہے۔ السلام علیکم مہر صاحب۔ او وعلیکم السلام جی، کیا حال ہے؟ او جناب، میں تاں ساری رات ستا نہیں۔ تے کیوں؟ میں آکھیا جا کے مہر نوں دس آواں۔ کیوں، خیر تاں ہئی؟ رات جناب تہاڈا پردادا خواب ہے مینوں ملیا۔ پردادا؟ ہاں۔ اچھا۔ او آہدا پیا ہئی بھئی اے مینوں گئے بھل۔ اتھے جناب میں بڑا تنگ ہاں تے مینوں بڑا لگدا کھلا پالا۔ اساں واقعی بھل گئے ہاں، سنیا اس توں سانوں سنجان کرائی ہے۔ اساں کہ پیا مینوں لگدا کھلا پالا۔ تے اونوں ونج تے میرے پوترے نوں آکھ پر بھئی میں ادھر بسترا بنائے۔ بسترا؟ ہاں، او آہدا پیا میں اتھے ٹھڈ تے مر گیا۔ میں آکھیا سردار صاحب دے ہوسی تے میں ویساں۔ او ہن تیری مرضی، توں آپ بناویں چا تاں، یا میں تے تہاڈا نوکر جی، میندی ہو جے تے میں ادھر بسترا بناونا ہے۔ اونوں بہوں تے ٹھڈ لگدی پئی، او بہوں سارے بندے گھتی پئے تے او آہدا پیا میں انجے پیا۔ گل سن نا۔ ہاں۔ ساڈے کول، ساڈے نال تو اے ناراض۔ ہاں۔ تیرے کول ہر راتی آمدا پیا۔ ہر راتی نہیں آیا باؤ، میرے کول اج آیا ہے، اج آیا ہے۔ اچھا، بھاویں اج آیا تے بھاویں کل آیا، کلوکی رات آیا تاں ہے نا تیرے کول۔ اوئے، او ٹھڈ توں مر گیا ہے۔ ایدے نال ساڈا دادا اتھے نشین دے بسترے گھتی پیا ہے۔ تینوں پتہ اسی بھاویں کھاون پیون لبھے نہ لبھے، اساں پیندے سوہنا، کھاندے سوہنا ہے۔ او میرا دادا اتھے ٹوراں ماری پیا، بڑا شنیل دے بسترے گھت کے، تکیے لا کے۔ دادا تہاڈا نال پیا، مینوں بڑا ارمان لگا۔ نہ، ساڈا دادا ہی نہیں، بسترے ہوسن، سیجاں وچھیاں ہوئی ہوسن۔ آ تے بسترا لایا، میں اونوں اپڑاونا ہے۔ او آہدا پیا مینوں اپڑا، میں ٹھڈ توں مر گیا۔ نواں لے جاونا کہ کوئی چلیا شلیا ہویا؟ او کوئی لایا دے سہی، او کدائیں نہ ہووے، بہوں ٹھڈ لگی پئی آئی۔ نہیں یار، میں ہنیاں لے کے آیا۔ لے لے، میں اتھاں منجی تے بہنا۔ ٹھڈ لگی پئی۔ اساں ایڈے نواب تے مجھیں تے رقبے، ساڈے دادا تے پردادا ایاں سمن۔ نہیں، نہیں، ایہہ گل نہیں ہونی۔ بڑی مہربانی اس بندے دی جے سانوں آن کے دسیا تے اونوں خواب ہی ملیا۔ ایہہ میں ہنیاں بھائی تے اپنا ہی نا۔ بھاگ تاں نہیں گیا؟ نہیں، نہیں، آ بیٹھا ہی۔ آ جا، آ جا۔ آ جی بسترا۔ اچھا، ایہہ سنا۔ بہہ جا۔ ایہہ میرے دادے منگوایا کہ پردادے؟ او پردادا تیرا ملیا ہئی۔ اچھا۔ نال میرا دادا نویں شنیل دی رضائی نیالی گھت تے ٹوراں بنائی پیا۔ ایہہ شودا پالے ہی مردا پیا۔ نال تیرا دادا ہی ہے۔ ہکے ہی سمندرا سندو ہے، نال نال تو پایا۔ چلو، تینوں ملے نا، اونوں آکھیں کہ چلو دادے نوں چا دیویں، آکھ پردادے کہانی ہور آکھیں تاں ہور تینوں مل جاندا۔ نہیں، او بڑے سخی ہن او بندے، او بندے نوں تساں رلدے ہو۔ او بڑے سخی بندے ہن۔ اچھا، اے لے، مہربانی تیری یار۔ اجازت۔ دعا سلام دیویں میرے دادے تے پردادے نوں۔ میں نا دعا سلام کے میں اے آکھساں، او ہک ہور گل پئے کریندے۔ او آہدے پئے ہن، گل ہک یاد آ گئی۔ ہاں۔ بھئی او ساڈا بڑا فرمانبردار ہے، ساڈے نال بہت چنگا ہے، پچھوں ساڈی سنبھال او کریندا ہے۔ کیویں آہدا پیا ساڈے کول پوئی آپ آ جاوے نا۔ تے مڑ لے جا، لے جا۔ ہیں؟ لے جا، لے جا۔ اچھا۔ لے جا، لے جا۔ آپ نہیں آندا؟ میں نہیں ماروں میں، لے جا۔ اے کملی بلا، میرا رگڑا ہی کڈھو اے۔ سردار صاحب، کدے ویندے پئے؟ واہ بھائی واہ۔ آج موڑ کوئی سنے والا ہی والا۔ واہ، دھکے کھا کھا کے تہاڈے پر مر گیا۔ راتی میں خواب اے ڈٹھا ہے۔ دادا ساڈا جناب اتھے دودھ پتیاں تے جناب جام شیریں تے ہر شے پیندا پیا تے تیرے دادا تے پردادا دوویں نال ویہدے بیٹھے۔ اے؟ میرا دادا تے پردادا ویہدے بیٹھے؟ انہاں مینوں آکھیا ہے بھائی ساڈے لگوائی پوترے کولوں۔ ہاں۔ روپیہ 1000 لئی آ، پتی لینی ہے، کھنڈ لینی ہے، کوئی لاچیاں، سونف، زمیندار بندے، نواب بندے۔ مرضی آلا۔ اتھے جناب انہاں آکھیا، سائیں، سارے جیہڑے بیٹھے پئے نے، انہاں نوں سارے نوں پیواونا۔ تے میں سائیں آ گیا، 1000 روپے دی او منگدے کھلے، انہاں نوں دیونا۔ اچھا، ہن دیر نہ کر۔ ہاں۔ اے 1000 روپیہ تے انج منٹ مار۔ انہاں تیرا اپڑا۔ میں نا گھبری ہونا، اپڑ گئے، تہاڈی طرفوں اپڑ گئے۔ اپڑا، اپڑا، ہمت کر۔ کدے ویندے پئے ہو؟ میں اتھے شہر جاندا پیا تے میں آ جانا مڑ۔ شہر گورنمنٹ کملے پھدیندی ودی نے، خیال کرے۔ کجھ نہیں ہوندا، توں منٹ مار دے۔ ساڈا دادا تے پڑدادا انج نہ آکھن، ساڈا پوترا ساڈی خدمت نہیں پیا کریندا۔ موٹر سائیکل کھلا تے مار تریخ توں آیا تے منگنا جے دیوے چا کم جاونا ای شور۔ اوئے آ جا پتر، اوئے ڈھوراں پانی پیوا جا۔ اوئے آ جا، آ جا، چھوڑ دیو کم، آ جا۔ السلام علیکم۔ او وعلیکم السلام جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ہور خیر مہرانی ہے؟ شکر ہے اللہ دا۔ ہور سیٹ ہو؟ شکر ہے۔ جاونا مکی دے کم۔ میں کہیا مار توں موٹر سائیکل منگنا، شہر توڑی جاونا وا۔ گیا آں تریخ تے کدے گئے ہوئے آ؟ ہاں، میں شہر گیا ہویا موں۔ جی ہاں۔ تے او آکھیا اتھے وکیل نوں، میں کہیا یار جلدی جلدی تریخ مینوں پوا دے تے میں پچھے جاونا، بھینی نکل ہے تے مال ویہدا پیا دھپ تے کھلوتا۔ ہاں، مال نوں پانی کائنی پیوایا۔ تے توں کدے تریخ تے جاونا، کدے جاونا؟ نہیں، میں تے شہر کم آئی، تریخ تے نہیں، شہر کم آئی۔ اچھا، دوئیاں ہوندیاں رہسن، ہک نویں تینوں گل سنائی۔ او کی؟ جیڑھا میرے دادا تے پڑدادا فوت نہ ہوئے۔ ہاں۔ او بڑے سکھی ولدے پئے نیں۔ او تینوں کہاں دسیا؟ ایتھے او جیڑھے ادوں ویندے نیں، ادوں تاں ہوندا کوئی نہیں، اللہ دے بندے۔ اللہ دے بندیا، ایتھے ہک بڑا بندہ چنگا ہی آ۔ اچھا۔ میرے کول ہک توں دوئے دیہاڑے آ ویندا۔ اچھا۔ اونوں خواب وچ ملدے نیں۔ ٹھیک ہے، دادا جی تے پڑدادا جی۔ جی ہاں، تے اونوں مار دو ترے واری اس مار میرے کول، انہاں آکھیا بھئی بسترا منگدا۔ اچھا۔ میں مار نواں اونوں بسترا دتا، میں آکھیا میرے دادے تے پڑدادے نوں دے آویں۔ مار بھانڈے یا پڑا نہیں۔ ٹھیک ہے۔ اگلی وار مار کل آ گیا جنے اس آکھیا یار جنے او کھنڈ پتی چ بہوں ہلاک ہن۔ اچھا۔ روپیہ مار انہاں نوں میں 1000 دتا، میں آکھیا لا جا 1000 روپیہ انہاں نوں دے۔ بہوں سکھی ہن میرا دادا تے پڑدادا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہوں بندہ چنگا جیڑھا میرے کول آندا ہی مار۔ ٹھیک۔ میں دادے تے پڑدادے دیاں گلاں بہوں دسیندا ہی۔ اے یار، اونوں کیا پتہ ہووے، آہدے نیں بھئی جیڑھے ادوں جاون، ادوں کوئی نہیں آوندا، اونوں کیا پتہ ہووے، او بندہ کوئی نیک ہے نا اللہ دا جیڑھا تیرے متھے لگا کھڑا۔ مرضی والا بڑا بندہ چنگا ہی ہو۔ چنگا بندہ ہو، اللہ دا ولی ہو جینوں ملدے کھلے نیں۔ جی ہاں۔ ملدے نہ آمدے نوں ارواح نہیں کھیندی، ارواح نہیں ماسی۔ ہاں، ہاں۔ عقل آمدی وئی نے، ہاں، ہاں۔ بابے آدم توں لا تے اماں حوا توں لا تے مومنین، مومنات، مسلمین، اماں دے روح نوں بابے ٹھیک ہو گئے تے چنگا ہویا کھڑو، مڑ تاں سکھی ہو تیرے۔ ہک گل ہے مار جی، جیڑھے ادے اج توڑی کوئی نہیں گیا، جیڑھے اگلے جان تے انہاں دے کوئی نہیں ویندا تے کوئی نہیں، کوئی چکر تاں نہیں چلیا کھلا؟ یار، اونوں خواب وچ ملدے نیں، او خواب وچ اونوں آہدے نیں۔ تاں تو میرے کول آندا ہے، بہوں سیاݨا بندہ ہی او۔ یار، تہاڈی گل دی مینوں سمجھ نہیں لگدی پئی، میں سوچیندا بیٹھا یار، اے جیڑھا او تیرا دادا پڑدادا کوئی نہیں مویا، تو کدی نکاح شاہ پڑھایا؟ السلام علیکم مار جی، مار جی، مار جی۔ وعلیکم السلام جی، اور کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی۔ بھائی جان، بھائی ہور کون؟ بہو جی، بہو اپنے بھرا ہے نا، چوں نال گواہ۔ اچھا، اچھا۔ جی۔ او سائیں اے۔ جی ہاں۔ راتی آن موڑ۔ تیرا دادا وی آئی تے تیرا پڑدادا۔ اس آکھیا چگل جہان دی میری بڑی انہاں کیتی بےعزتی۔ ہاں۔ انہاں آکھیا بھئی کھنڈ پتی ہر شے لے کے دے گیو تے دودھ کہیں اپڑاونا ای؟ تیری بےعزتی تے میری آپے بےعزتی ہوئی، اے گل نہ کریں۔ او سائیں دودھ دیو تے انہاں نوں دودھ دیونا پوندا، بیٹھے سارے۔ میرا دادا کیسلے تے چاہ اتھے پی کے بیٹھا، لوکاں نوں پیوائی بیٹھا۔ تے دادا تیرا دو جناب، پڑدادا تیرا دو، میں منہ ڈھلے کر کے بیٹھا، مینوں بڑا ارمان لگا۔ نہ، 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 دادے میرے تے پڑدادے نوں رووݨ نہ دیویں، دودھ دی کیڑھی گل ہے؟ اچھا، آیا جی، ہور جی ماں جی، تساں خیر ہے؟ میں سائیں انہاں دے دادے دی بڑی خدمت کیتی کھڑا۔ خواب وچ آمدے نیں۔ میں ہر شے انہاں دی اپڑائیندا کھڑا یار۔ او سائیں، میں بڑی نوکری دیندا کھڑا۔ بڑا چنگا کریندا پیا یار، بڑا چنگا۔ آ گیا۔ ہاں، دو دن ہے جی۔ بھانڈا مڑ میں اپڑائیساں چا مڑ، ہاں۔ ہاں، اپڑا۔ کیا کرنا بھانڈا، انہاں کول اتھے تاں کم شم۔ ہاں۔ اے ہن بھری ہوئی ہے۔ بھری ہوئی ہے دودھ دی۔ دودھ دی بھری ہوئی ہے۔ اٹھی۔ اچھا جی۔ دعا کریا میرے حق۔ دعا سلام دیویں انہاں نوں، دادے تے پڑدادے۔ ٹھیک ہے، سارے کپڑے دے سوٹ ہی ہن تے پاڑی ودے، چلو مڑ۔ چلو مڑ چکر لا لیں۔ ویکھیا ای؟ یار، ایہہ مینوں کائی سمجھ نہیں آندی پئی، ایہہ توں ہر شے لٹائی کھلا، میں سوچیندا بیٹھا ہاں۔ او ہر شے لٹائی نہیں کھلوتا، ادا ہی بنڑیندا کھلوتا، اللہ دے بندیا، کینوں لٹاونی ہے؟ اچھا، جے کوئی نہیں لٹائیندا پیا تاں مڑ او کدے دور کوئی نہیں گیا، مگروں ویہدے تاں بکی دے اپڑیندا، کیویں اپڑیندا؟ ایہہ گل تیری اج صحیح ہے یار۔ پتہ تاں لگ گئی۔ اٹھ چا، اٹھ۔ اج توں آئیں ہو کہ نہیں نکلیا؟ ہاں۔ Oh, no, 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 no. Oh, no, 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 no. لے بھائی راکٹ، دُدھ دی کمنڈلی چھک تے ساؤں اپنا لینے آں انہاں نوں ہر شے۔ ہیں؟ اوئے! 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 اوئے، کے شے کٹھی ہر شے ایتھے کیتی؟ آئیو، اے میرے دادے تے پردادے دے رہی شے بنائیندا رہیا۔ او سائیں، میں دو ترے وار گیا، او مینوں ٹکرے نہیں، دوزخ چ پائے، دوزخ چ۔ مڑ ادا لائی ونجیا۔ او نہیں، میں دوزخ توں بڑا ڈرنا، تے میں ہر شے کٹھی کیتی ہے، جس لے آسن تے میں بڑا پڑا چھوڑیساں۔ اے جیہڑے تیرے کم ہے نا، تاں ہی ادا دوزخ چ جاونا۔ ہاں، ہاں۔ مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔